السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، ونفخ فی الصور فصعق من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ۔ جس وقت سور دے اندر پھونکیا جائے گا، آسمانہ تے زمینہ دے اندر جتنے بھی زندہ موجود نے سارے موت دی بے ہوشی وچ آ جان گے، صرف بچن گے جنہاں نو اللہ پاک نے آپ بچایا، یعنی چند فرشتے۔ ثم نفخ فیہ اخری، پھر دوسری مرتبہ پھونکیا جائے گا، فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ، پھر لوکی اپنی اپنی قبراں دے وچوں کھڑے دیکھن لگ پین گے۔ معزز سامعین حضرات، قرب قیامت چونکہ چھوٹیاں قیامت دیاں نشانیاں کئی ظاہر ہو گئیاں، کئی ہو رہیاں نے، کئی ہون گیاں، لیکن بڑیاں 10 نشانیاں عیسیٰ علیہ السلام دا آسمان تو نازل ہونا، دجال دا خروج کرنا، امام مہدی دا ظہور، یاجوج ماجوج دا ظاہر ہونا، دابۃ الارض زمین جو عجیب خلقت جانور دا نکلنا، تمہیں دا ساری زمین تے پھیلنا، اگ دا لوگاں نو شام وال تکیلنا، سورج دا مشرق دی بجائے مغرب والو طلوع ہونا، زمین دا 3 مقام تے تس جانا۔ جب 10 بڑیاں نشانیاں ظاہر ہو گئیاں، پھر ایک ہوا چلے گی جڑی ہر مومن دے جسم نو چھوئے گی، انہوں اس طرح محسوس ہوئے گا جس طرح میں کو ریشم دا ٹکڑا چھوئے۔ بس وہ ہوا جو ہی جسم نو چھوئے گی، موت واقع ہو جائے گی، مومن فوت ہو جائیں گے۔ اور یہ ہوا اگر مومن پہاڑا دی چوٹی تے ہویا یا کسی زمین دی تہہ تے ہویا، ہوا اتھے بھی پہنچ جائے گی، سارے مومن اس ہوا نال فوت ہو جائیں گے، باقی رہ جائیں گے خالص کافر، اپنے اپنے کمہ تندیاں چ مصروف، قیامت تو بے خبر۔ اسرافیل فرشتہ اللہ دے معروف فرشتیاں چ ایک فرشتہ، جناب جبرائیل، میکائیل، اسرافیل، مشہور فرشتیاں چ فرشتہ۔ البتہ اسرائیل مینوں نہیں لفظ لبا قرآن دیس جو، اگر مل جے تے منن نو تیار، ہاں مالک الموت ہے۔ تو آئیے اسرافیل فرشتہ، انہیں ایک آلہ سنگ نما، ترمذی دی حدیث ہے سنگ نما، نام ہوتا ہے سواد واو را سور، منہ نہ لائے ہے، کن اللہ دے حکم دے منتظر۔
اللہ کا حکم آ گیا، پھونک دے، پھونکیا، فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ جس ویلے سور دے اندر پھونکیا جائے گا، ایدے جو آواز نکلے گی، آہستہ آہستہ آواز اتنی تیز ہو جائے گی، اس آواز نہ لوگاں دے دل پھٹ گئے، کلیجے ٹکڑے ہو گئے۔ آواز اگر اپنی مقدار تے رہے بڑا لطف ہے، مزہ ہے، مقدار تو آواز بڑھ جائے، کناں دے ڈاکٹراں تے دماغ دے ڈاکٹراں دے کول کسی نے بیٹھ کے پوچھیا جی ساؤنڈ دی آواز کھلا تے سی بڑی لینے ہاں، لیکن سارے دماغ تے کناں تے اثر کنا برا پاندی۔ دل تے میرا بھی یہ کرتا ہے ساؤنڈ والے بھائی نو کہاں اینی کھول مسجد دی چھت اڈے، لیکن نہیں، خیر الامور اوسطها، ہر کم درمیانہ میانہ روی بہتر۔ تو بھائیو، آواز جتنی زیادہ کنش پہے گی، دماغ نو متاثر کرے گی، شنوائی نو متاثر کرے گی۔ شعیب علیہ السلام دی قوم تے عذاب کدا آیا سی؟ آواز دا۔ صالح علیہ السلام دی قوم تے عذاب کدا آیا سی؟ آواز دا، چیخ، عوام نہ قوماں مر گئی۔ آواز مر کے لوگ جتنے زمین تھے، ہونے ہوئے گا پہلا نفخہ، پھر اس تو بعد دوسرا نفخہ، انہاں دوہاں دے مابین فرق۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ما بین النفختین اربعون، فرمایا ان دو نفخیاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا۔ ساتھیوں نے پوچھا ہے حضرت جی 40 تو مراد 40 دن یا 40 سال یا 40 مہینے؟ ان صحابہ دا اخلاص میں کیا جے کنا ہے؟ فرماتے ہیں مینوں نہیں پتا کہ 40 دن یا 40 سال یا 40 مہینے، میں جنہ نبی پاک تو سنیا میں انہاں تو سنا دیتا ہے۔ صحابہ آنے صحابہ جنہ نے ایک لفظ دا بھی اپنے کو وعدہ نہیں ودایا۔ ساڑھے تے بعد مبلغ حدیث پڑھن مفہوم دا کچھ ہور دا ہور ہی بیان کری ہوتے مسالے لالا کے کولوں، لیکن صحابہ اللہ پاک نے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا دیتی سی اللہ اس بندے نو تر و تازہ رکھے، سلامت رکھے، خوش خرم رکھے جڑے بندے نے ساڈی حدیث پاک سنی ہے، جیسے سنی ہے ویسے اگے پہنچا دیتی ہے۔ حضرت ابو ہریرہ کہتے ہیں مینوں نہیں پتا، میں جنہ نبی پاک تو سنیا میں تانوں اگے سنا دیتا ہے۔ صحابہ دین دے نال بڑے مخلص نے، اللہ دے نال مخلص نے، نبی پاک دے نال مخلص نے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ پاک ارشاد فرماتے ہیں صحابہ دا اللہ نے امتحان لیا، انہاں دے دلاں دے اندر جھانک کے ویکھیا ہے، انہاں دے دلاں دے اندر نظر آیا کہ تقویٰ تے اخلاص نظر آیا ہے۔ حضرت ابو ہریرہ نے بیان کر
کر دیتا ہے انہاں دواں پھونکاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا صالحین نے حدیث تو استدلال کیتا ہے جڑی کہ میرے پیغمبر دی حدیث پاک ہے کہ دجال اکبر جو اللہ دی زمین تے خروج کرے گا یہ 40 دن زمین تے پھرے گا یہ 40 تو پہلا دن جڑا ہے 1 سال دے برابر ہوئے گا دوسرا دن مہینے دے برابر ہوئے گا تیسرا دن ہفتے دے برابر ہوئے گا تے باقی دن جڑے عام دنوں دے برابر ہوں گے حضرات صالحین نے حدیث تو استدلال کیتا ہے کہ جویں ایک دن سال دا ایک دن مہینے دا ایک دن ہفتے دا ہوئے گا اسی طرح وہ جڑے 40 دن وہ ہون گے تے دن کئی سالاں دے برابر ہون گے کئی مہینیاں تے کئی عشرے ہفتیاں دے برابر ہون گے تے 40 دن انہاں 40 دناں دے اندر کی ہوئے گا یسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا چھوڑیاں تواڈے تو لوگی پوچھدے نے انہاں پہاڑاں دا کی بنے گا تسی کہہ دیو کہ میرا اللہ انہاں پہاڑاں نو پی کے مٹی بنا کے اڑا دے گا انہاں پہاڑاں نو میرا اللہ مٹی بنا کے اڑا دے گا حضرات قرآن پاک کا مقام سورہ طٰہٰ دے 16واں پارہ ہے فرمایا یسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا فیذرها قاعا صفصفا لا ترى فيها عوجا ولا امتا فرمایا میرا اللہ اس زمین نو پی پہاڑاں نو پی کے مٹی بنا کے اڑائے گا تے اپنی قدرت کا بلڈوزر چلا کے ساری زمین نو برابر کر دے گا نہ ٹویا نہ ٹبا نہ پہاڑ نہ دریا نہ نالا نہ کوئی نہر ساری زمین برابر ہموار جدوں ساری زمین برابر تے ہموار ہو گئی پھر میرے پیغمبر فرماندے نے ثم ينزل اللہ من السماء ماء پھر اللہ آسمان تو بارش برسائے گا چونکہ ساری زمین برابر ہوئے گی ان بیلنس نہیں ہوئے گی جتھے جتھے کڑیاں تے بونداں تے چھٹاں پیندیاں جان گیاں اوتھے اوتھے جذب ہوندیاں جا رہیاں نے مٹی اندر زمین اندر پانی جا رہا ہے اور ساری زمین برابر ہے تے اللہ خوب بارشاں برسائے گا فرمایا اللہ بارشاں برسائے گا زمین نو دھو کے تے چھانے ہوئے آٹے دی طرح سفید تے نرم کر دیتا جائے گا چھانے ہوئے آٹے دی طرح نرم تے سفید ہوگی زمین دھوپ کے ہونا ڈر آ گیا اسرافیل نو اسرافیل جی رب جلیل مارتے ہم دوجی مرتبہ پھونک بعض دے نزدیک 4 نفخے نے بعض دے نزدیک 3 نے لیکن زیادہ جڑی معتبر بات محسوس ہوندی ہے 2 نے اور دوجی مرتبہ پھونک مار دے گا ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون اور جدو دوجی مرتبہ پھونک مارے گا ایدی آواز تے نہ لوکی قبروں دے وچوں نکلن گے کس طرح نکلن گے میرے پیغمبر فرما دے نے فینبتون کما ینبت البقل لوکی اپنیاں قبراں چوں اگن گے جس طرح کھیتیاں اگدیاں نے کاف تشبیہ دا نبی پاک نے مثال دیتی جویں زمیندار حال بند ہے زمین نرم کردا ہے بیج دا چھٹا دیتا
سہاگا پھیریا، پانی لایا، پانی زمین نے پیتا، پانی دی نمی پہنچی بیج تک، بیج ہو گیا نرم، زمین نے ہیٹ ماری تے او دے چو انگوری نکلی، اتوں ہو گئی زمین وتر چ خشک، ہن انگوری نکل آئی زمین دی دراڑ دے وچوں باہر، ہن آہستہ آہستہ اگلی انگوری۔ بے ایویں ہی بندے دا بھی تھلے زمین دے بیج ہوئے گا، اس بیج وچوں بندے دا جسم اگے گا اللہ دی قدرت دے نال۔ اور وہ بیج کیڑا ہوئے گا؟ وہ بیج سننا دا انبیاء علیہ السلام، انہاں دے بارے گارنٹی ہے کہ نبیوں دے جسمانوں مٹی نہیں کھائے گی، لیکن نبیوں تو علاوہ کسی دی گارنٹی نہیں۔ اللہ اگر سلامت رکھنا چاہے تے جدا چاہے جسم سلامت رکھنا دے، لیکن نبیوں تو علاوہ گارنٹی نہیں، صرف نبیوں دی گارنٹی ہے۔ حضرات جڑے باقی جسم نے جنہاں اللہ سلامت رکھے گا تے باقی جسمانوں مٹی کھا جائے گی، گوشت کھا جائے گی، پوست کھا جائے گی، خون کھا جائے گی، اسی طرح ہڈیاں بھی ایک وقت آئے گا سیدھا ہو کے مٹی بن جان گیا، تے بندے دی کمر دی جڑی ہڈی ہے سنگلی دی ہڈی نیچے ٹر دیا، آخری جڑا اینا کو کنارا ہے نا چپ، اے باقی رہ جائے گی، انہوں قیامت تک مٹی نہیں کھائے گی۔ چپ کنگی کنگریٹ کر نیچے والا حصہ، نیچے والا بس اینی کچھ چپ لو آئی جے جزا تے سزا دا حامل، اینی کچھ چپ۔ ہونتے سینس نے مسئلے سمجھنے بڑے سوکھے کر دیتے نے، توڑا موبائل وڈا ہے چھوٹا ہے، جے سم میں تے سارا کو جیے سم کٹو تے مردہ، اور ایک سم ہی چلائی پھر دیئے نا، ایک سم چپ رہ دے دی باقی۔ اللہ اکبر، یہ ہوئی بیج ہے۔ مکہ مکرمہ دے لوکی قیامت دے منکر سن، مکہ مکرمہ دے لوکی قیامت دے منکر نے حضرات تو بات تیرا توجہ کریا دے نبی پاک دے کو ایک مکہ مکرمہ دا کافر آیا، کسے قبرستان دے وچوں دی گزر رہا ہے، کسے مردے بندے دی ہڈی دے ہاتھ اندر آ جاندی ہے بوسیدہ، میرے پیغمبر دے سامنے لے ہوندا تے ہتھاں نال پوردا جاندا ہے، کہندا میں یغی العظام وغیر رمیم، اے محمد صلی اللہ علیہ وسلم، ہڈی جی ہتھاں پر دی جاندی ہے، اینو پلا کون دوبارہ زندہ کرے گا؟ فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ۔ سونیا تسی کہہ دیو جیڑا میرا اللہ جنہیں پہلی مرتبہ رو پیدا کیتا ہے دوبارہ بھی کر لے گا۔ حضرات اور بات توجہ فرما دے ڈالے، رب العالمین دے حکم دے نال ہن ایتھے ایک سوال بھی پیدا ہوئے گا۔ مولانا صاحب چلو عام لوکاں تے جنہاں نو قبر وچ دفن کیتا انہاں دی چپ رہ گئی ہے باقی، لیکن ہندو تے اپنی میتاں نو اگ اندر ساڑ دیندے نے، او دی راہ گنگا دے اندر بہا دیندے نے، پھر انہاں دے جسماں دا کی بنے گا؟ انہاں دی قبر کتھے ہے؟ حضرات بخاری مسلم کے اندر ایک واقعہ آندا ہے، میرے پیغمبر نے بیان فرمایا کہ پہلے زمانہ دے اندر ایک بندہ ساری زندگی گناہاں دے اندر گزر گئی تے آخری ویلا آیا تے اللہ دا ڈر دل اندر پیدا ہو گیا، اپنی اولاد نو کہندا ہے میں مر جاواں تے مرن تو بعد میری میت نو چلا دینا، او دی راہ کوئی دریا بردہ کر دینا، کوئی جنگل دی ہوا وچ چھوڑا دینا۔ اولاد نے اپنے ابو دی وصیت عمل کیتا ہے، اور جس ویلے انہاں نے راہ اڑا دیتی اللہ نے اپنا آرڈر فرما کے تے راہ نو جمع کر لے آئے، انہوں اپنے سامنے کھڑیا کیتا، دس تو یہ کم کیتا تے کیوں کیتا ہے؟ اللہ تو تے علیم بذات الصدور ہے، اللہ تو تے دلاں دیاں پیداں نو
چاہنا تو چاہنا اللہ میں جو بھی کیتا ہے تیرے تو ڈردیاں کیتا ہے فرمایا جا جے میرے تو ڈر گئے تے میں تینوں معافی کر دیتا ہے ان جیڑا میں استدلال کرنا چاہنا ہے حدیث جو ان ایدی اولاد نے بھی جلایا راہ دریا بردہ کی تھی جنگل دی ہوا چھوڑائی ایدی جتھے راہ گئی اللہ نے کٹھی کی تھی اوہی او دی قبر اس طرح انہاں دی جتھے راہ خصوصی طور تے او چپ دی راہ جتے جائے دی اوہی او دی قبر حضرات اور بات توجہ فرما دینا میرے دوست تیرا قرآن پاک میں تیرے سامنے پڑھے حدیث پاک پڑھی ہے ہن بندے نو اللہ لگے نے زمین دے وچوں اگان ینبتون کما ینبت البقلو لوکی اپنی قبراں دے وچوں اگن گے جس طرح کھیتیاں اگدیاں نے ہن اس طرح جسم پہ اگدے نے تھلے اوہی جڑی چپ او دے وچوں میرا اللہ اپنی قدرت دی مشین لا کے تھلے ٹانچہ تیار کر رہے ہیں جنہیں جنہیں ٹانچہ بنتا جا رہا ہے زمین جو ہولی ہولی اگدا آ رہا ہے اگدیاں اے نہیں کہ قبر پھٹی چھال ماری تے باہر آگے نہیں اگدا آ ینبتون کما ینبت البقل اگنے بھی اگنے تساں بھی اگنے سبڑے اگنے لیکن سارے تو پہلے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دا جستے اتر دنیا تے آپ دا جستے اتر جیڑا زمین تو باہر آئے گا پھر ابو بکر دے عمر ہونگے 40 دن پر ساوے بارش اللہ قادر سائی سب زمین تے پانی ہوئے ایکو چے آخر تھائی پھٹ جاوے قدرت رب وخاوے کھیتیاں وانگو ہر ہر بندہ قبروں باہر آوے سب تھی پہلا نبی محمد صلی اللہ علیہ وسلم قبروں باہر آمن پھر صدیق فاروق تے عیسیٰ رل مل ساتھ نبھاون حضرات میں عرض کر رہے ہیں کہ ہم لوگی اپنی قبراں دے وچوں اگن گے جنہوں ساری دنیا دے جسم قبراں دے وچوں اگائے نے تے سارے جسم دے باہر آگے نے لے کر ستے ہوئے نے سارے ستے جسم باہر آگے نے کھڑے ستے روح کتھے گئیاں او پتر او بچے ہو تے توجہ کر اللہ اکبر کدوں دے ستے نے روح کتھے گئیاں ذرا تھوڑا جا واپس آؤ قبر دی زندگی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا جس ویلے مومن بندہ فوت ہوندا اے دی روح نو جنت دے ملائکہ لے کے اسماناں تے چلے جاندے نے اسماناں تے ایک دفتر بنیا جیدا نام ہے علیشین ایتھے مومن بندے دی حاضری لگا دتی جاندی ہے مجرماں دا سجین زمیناں دے تھلے وے مومناں دا اسماناں دے اوتے علیشین دفتر ہے ہدی روح لگی اسمان تے جاندے نے اللہ دی طرفوں آواز آندی ہے اکتبو کتاب عبدی فی علیشین اللہ برکت دے بیٹا ذرا توجہ میرے بار رکھیا جائے نعرے والی تقریر نہیں سمجھن والی تے سوچن والی تقریر یہ وقت میرے تے بھی آنے ہیں تواڈے تے بھی آنے ہیں اور ذرا فکر کریے
حضرات باقرہ توجہ فرماندے رہا جے توجہ میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا کہ میرے پیغمبر فرماندے نے حکم ہوے گا اس بندے دی حاضری انگلشین دے وے لگا دی جائے تس سکولاں تے کالجاں وچ ویکھیا اوتھے حاضری روم ہے جڑا سٹوڈنٹ آندا ہے اوتھے حاضری لوا کے اپنے کلاس روم وچ چلا جاندا ہے ہن ایتھے مومن دی حاضری لگ گئی ہے حاضری لگن تو بعد ایدی میت نو قبر میں دفن کر دیتا جاندا ہے جدوں قبر میں میت نو دفن کر دیتا گیا وَتُعَادُ رُوحُهُ فِي جَسَدِهِ وَتُعَادُ رُوحُهُ فِي جَسَدِهِ ایدی روح نو ایدے جسد دے ول لٹایا جاندا ہے اس موقع تے میرے پیغمبر نے قرآن دی آیت پڑھی مِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى فرمایا سنتانو ایسے مٹی جو پیدا کیتا کہ دے اندر ہی دے تانو دوبارہ لٹاواں گے اے دے جو تانو قیامت دے دن کڈاں گے حضرات ایدی روح نو اے دے جسم دا لٹا دیتا جاندا ہے تے جدوں دفنان والے اجے دفنا کے واپس پلٹ دے نے تے نکیرن فرشتے آ جاندے نے اینو آخرت دی زندگی کر لیندے نے زندہ آخرت دی زندگی کر لیندے نے زندہ دنیا دی زندگی اموات غیر احیاء مردہ تے آخرت دی زندگی کر لیا زندہ آخرت دی تے آخرت دی ہے پردہ برزخ لکھ کوئی چارہ کرے اصلا قبر دے اندر کیمرے لانے نے قبر کھود کے ویکھنی ہے کتھے بٹھایا مردے نے کوئی نہیں بٹھایا اس طرح ہی پہ ہے تینوں نظر آنا ہی نہیں وہ تے برزخ ہے دنیا تے کئی مرتبہ نا دنیا تے بندہ جاگو میٹا ہوندہ ہے نہ نیند نہ بیداری تے لیٹے ہے انہوں محسوس ہوندہ ہے میں دوڑن دے ہاں میں بیٹھا او پھڑ لو چور آگے پھڑ لو وعدہ پہ دیتا ہے کسی نو نظر ہوندہ سارے نو لیٹیا نظر آ رہے ہیں اے دنیا ہے اے دنیا تو اتھے نہیں ویکھ سکتا اتھے کی میں ویکھ لے گا حضرات اور بات توجہ فرما دے گا آجے عرض کر رہے ہیں کہ سونے پیغمبر ارشاد فرما دینے اور نکیرن ایدے تو سوال کر دینے چار جس ویلے 4 سوالہ دا جواب دے دیندہ ہے 4 سوالہ دی جواب تو بعد اسمان تو بعد آندیے فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ أَنْ صَدَقَ عَبْدِي فَأَفْرِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ کہ ایدی قبر دے اندر بچھونا جنت دا بچھا دیتا جائے اوڑنا جنت دا اوڑا دیتا جائے اور ایدی قبر دی اندر جنت والی سینڈ تو کھڑکی کھول دی کی جائے اور ایدی قبر بن دیئے جنت دا باغیچہ اور مومن بندہ کی کہندہ ہے دعونی حتی ارجع الى اہلی فاخبرهم من درا چھوڑو میں دنیا تے جاواں اپنے کروالے نو جا کے خبر دیواں اللہ نے مینوں بڑا سونا ٹھکانہ عطا کر دیتا ہے فرشتے کہندے نے اسکن ایتھے ٹھہرو جی ایتھے ہن واپس جانا ایکڑے مومن دی بات کا کامیاب مومن ہویا انہوں دنیا تے آن دی چھٹی نہیں پی ملتی مجرموں تے کسے نے بالکل آن نہیں دینا پتہ چلیا کہ نہ مومن واپس آندہ نہ خیر مومن جڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا نبی ولی بزرگ صحابی تابعی حضرات کسے نے دنیا تے واپس نہیں آنا ہویا متا وقت کوئی آیا نہیں پھیرا پھر وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں کہو لا الہ الا اللہ دس ابراہیم خلیل
کتھے موسیٰ بن عمران کلیم کتھے دسو ساڈے ہادی کریم کتھے کہو لا الہ الا اللہ چھڑ پنجرے اڑ شہباز گئے کت وتھا دور دراز گئے کر اسمانہ وال پرواز گئے کہو لا الہ الا اللہ کوئی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے کوئی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے کوئی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے کہو لا الہ الا اللہ اگلے دن دیاں گلاں لگ دیاں نے اگلے دن جدر 35 شاہ جمال حضرت علامہ احسان علیہ صحیح رحمہ اللہ نے یوتھ فورس کی بنیاد رکھی 2 دن دا اجلاس رات اسی اتھے رہے اگلے دن بھی اجلاس انج لگتا ہے اگلے دن دی گل اگلے دن انج میں چند گنتی دے دن علامہ صاحب آئے نے گنتی دے دن اللہ اکبر کوئی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے کہو لا الہ الا اللہ حضرات میں کی عرض کر رہے ہیں جڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا انہیں واپس دنیا تے نہیں آنا اور جس ویلے مومن بندے نو سدا دیتا جاندہ نام کا نومت العروس مومن بندہ سو گیا اور ستے بندے دی کافی ہے 24واں پارہ تے سورت دا نام سورہ زمر تے ایت دا نمبر 42 اللہ فرماندے نے اللہ یتوفى الانفس حین موتها والتی لم تمت فی منامها فرمایا اللہ دی ذات و ذات جڑی مردیاں دیاں روحاں بھی کر لیندی ہے تے سدیاں دیاں روحاں بھی کر لیندی ہے حضرات تو دعا دا فرق کی ہے روح مردے دی بھی نکل جاندی ہے ہمیشہ دے واسطے سدے دی روح نکل دی ہو دے جاگن تک مردے دی روح نکل دی ہے روح دا تعلق کے سانس ہو دے جسم باقی نہیں رہندا سوئی مارو سوا مارو کوئی درد نہیں سدے دی روح نکل دی ہے لیکن روح دا تعلق کے ساتھ ساری ہو دے جسم نہ باقی رہندا ہے سوئی مارو تے سوا مارو تے درد محسوس کرے گا تیسرا فرق یہ مردے دی روح بھی نکل جاندی ہے او دی جان بھی نکل جاندی ہے لیکن سدے دی روح نکل جاندی ہے پر جان باقی ہے سانساں چل رہیاں نے نبضاں چل رہیاں نے حضرات تو بات تے توجہ کریا جے قرآن پاک نے کہہ دیتا کہ روح اللہ کر لیندا سدے دی بھی کر لیندا تے مردے دی بھی کر لیندا ہے جدوں مومن بندے نے 3 سوالاں دے جواب دے دیتے نے اینو قبر اندر سودا دیتا گیا ایدی روح کڑ لئی گی تے روح کتے گئی ہے نسمۃ المؤمن طیر یعلق فی شجر الجنت حتی یرجعہ اللہ الى جسدہ یوم القیامہ فرمایا مومن دی روح اس قبر چو نکل دی ہے تے اڑ کے تے اللہ دی جنت دے باغات پہ چلی جاندی ہے اوتھے کنی دیر رہندی ہے جمعرات تک رہندی ہے نہیں شب رات تک رہندی ہے نہیں عید تک رہندی ہے نہیں حتی یرجعہ اللہ الى جسدہ یوم القیامہ ایدی روح قیامت تک رہندی ہے قیامت تک رہندی ہے جنت دے اندر رہندی ہے جنت دے اندر
ایک سوال کرنے لگا ذرا جواب دینا. مومن سب تو بڑے مومن انبیاء علیہ السلام دی جماعت ہے. انہاں تو بعد انہاں دے صحابہ، تابعین، تبع تابعین، اولیاء، اصفیاء، اتقیاء. انہاں سارے مومناں دا دنیا تے جان تو بعد انہاں دی روح دا جنت دے اندر رہنا شان ہے یا واپس دنیا وچ آنا شان ہے؟ نہیں، سوچ کے جواب دے. یہ مطلب ہے جیڑا کہندا کہ سارے نبیاں ولیاں دی فوت ہون تو بعد کسی دی روح دنیا تے نہیں آندی، ساریاں دیاں روحاں جنت دے وچ چلیاں جاندیاں نے. جیڑا یہ عقیدہ رکھدا او تے نبیاں ولیاں دی شان ماندا تے شان بیان کردا ہے. جیڑا کہندا ایتھے آ گئے نے، اوتھے آ گئے نے، جلوس وچ آ گئے نے، محفل وچ آ گئے نے، جمعے تو بعد کھڑے ہو جو سواری آ گئی ہے. جیڑا عقیدہ بناوندا ہے اور نبیاں ولیاں دی شان گھٹاندا ہے. باقی سمجھ آ گئی بھائی؟ اللہ اکبر. حضرات ان بات توجہ کریا دے قیامت تک رو چلی گی جنت دے اندر. تے میرے پیغمبر ارشاد فرماندے نے جدوں مومن دی روح مومنہ روحاں وچ جاندی ہے تے مومنہ روحاں جڑیاں دنیا تے نوں جاندیاں پہچاندیاں نے، اوتھے بھی اینوں جان پہچان لین دیاں. اینوں پوچھن گیاں فلانے دا کی حال ہے، فلانے دا کی حال ہے، فلانے دا کی حال ہے. اے کہے گا ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے. فلانے دا کی حال ہے، یہ کہے گا او تے فوت ہو گیا ہے. ہاں او تے فوت ہو گیا. اوہو وہ اتھے تے نہیں آیا، وہ مومنہ کی روحاں میں تے نہیں آیا، وہ چلا گیا اپنی ماں حاویہ. حاویہ جہنم دے طبقیاں جو طبقہ ہے. یعنی حدیث جو ثابت ہویا مومن دے جسم نو قبر دے سلا دیتا جاندا ہے، روح جنت دے باغات میں چلی گئی. مجرم دے جسم نو قبر میں سلا دیتا جاندا ہے، روح جہنم دے طبقے حاویہ میں چلی گئی. انہیں ایک سوال پیدا ہوئے گا تھوڑے ذہن میں، مولانا یہ دسو اگر قبر اندر روح ہی نہیں تو پھر جزا کینوں، سزا کینوں، قبر دا عذاب کینوں؟ پھر تو عذاب بھی کوئی نہ ہوئے گا جی روح ہی نہیں. دیکھو مچھر دے دن ہون جدو عام مچھر لڑدا انہاں دناں دے اندر تواڈے اسکرا آباد دی مسجد اسماعیل ذبیح اللہ دے اندر ایک بندہ سو گیا تے ستے نو خواب آیا، او دی روح چلی گئی ہے الہ آباد دے چوک دی اندر. اوتھے اوندا ایکسیڈنٹ ہو گیا، خواب دی اندر ایکسیڈنٹ ہو گیا ہے، او دی لت ٹوٹ گئی ہے، او دی باں ٹوٹ گئی ہے، پسلی ٹوٹ گئی ہے. روح اوتھے پہ روندی ہے، درد ہوندی ہے، تکلیف پہ ہوندی ہے خواب دے اندر. تے جسم اودا ایتھے ستا ہویا جدے وچ روح نہیں، اینوں لڑیا مچھر. کیوں بھی تکلیف ہوندی ہے کہ نہیں جسم نو؟ روح دے وچ نہیں. قرآن کہہ رہا ستے دی روح کڑ لے. روح تو بغیر جسم نو مچھر لڑے درد ہوندی ہے کہ نہیں؟ جس طرح اے دے جسم نو تکلیف ایتھے روح نو تکلیف چوک اندر، اسی طرح مجرم بندے دے جسم نو عذاب قبر اندر، روح نو عذاب جہنم دے طبقے حاویہ. مومن دی روح نو سکون جنت اندر اور جسم نو سکون قبر اندر. آج ایک قبر دا معاملہ. لیکن قبر میں کیفیت کی ہے؟ دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی سو گئی ہے. نہ ستا دنیا دے حالات تو واقف ہوندا ہے، نہ مردہ دنیا دے حالات تو واقف ہوندا ہے. حضرات ان قبراں دے اندر جنے بھی نے اموات غیر احیاء، اے دنیا دی زندگی مردہ نے قبراں دے اندر، دنیا دی زندگی مردہ نے، آخرت دی زندگی ستے ہوئے نے. اور ستیاں ستیاں اتنا عرصہ گزر گیا، سینکڑوں ہزار سال بیت گئے نے، حتیٰ کہ قیامت آ گئی ہے.
اور جدوں سارے جسم قبر دے وچوں او گائے نے تے اللہ پاک روحاں نوں کہیں گے چلو اپنے اپنے جسماں میں داخل ہو جاؤ. توجہ ہے بھائی؟ ساریاں روحاں اپنے اپنے جسماں میں چلیاں گئیاں. جو ہی روحاں جسماں میں گئیاں تے سارے جسم ستے اٹھ پے جاگ پے کھڑے پہ نہیں سن اکھاں کھل گئیاں. قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا. اور کہیں گے سانو ستیاں نو کنے جگہ دیتا ہے. آپ قرآن کہہ رہے ہیں سارے کہیں گے سانو ستیاں نو کنے جگایا ہے. یہ مطلب ہے قیامت نو ستیاں نے جاگنا ہے. اور جس ویلے سارے جاگ پہ نے سارے نے اکھاں کھلیاں نے چاروں طرف دیکھ دے نہ مکان نہ صاحبان نہ شجر نہ حجر حضرات کوئی زمین تے نشان نہیں. تے اس دوران ان باپ تیرا توجہ تکبیر حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب نعرہ تکبیر نعرہ سامنوات چیمہ صاحب حضرات ذرا بات توجہ فرماندے دے بات توجہ میرے دوستاں تے میرا میں عرض کر رہا ذرا بات غور کر دے جانا. عرض کر رہا کہ اللہ پاک دے سن قرآن پاک دا مقام سنیا جے سورۃ طٰہٰ جس ویلے لوکی حیران ہون گے کوئی میدان کوئی مکان نہیں دکان نہیں صاحبان نہیں شجر نہیں حجر نہیں کوئی ایتھے چیز نظر نہیں آئی سارا چکیا میدان ہے. دیکھو دنیا تے جانے مولانا عثمان فیصل صاحب حافظہ اللہ کتے جلسے تے گئے نے بیان کر دے نے تے انہاں دا مکان انہاں دی منظر ہے جتھے گئے ہون گے گڈیاں تے بیٹھ کے اپنی گڈی تے انہاں دا راتا ہوے گا منزل تے پہنچا. تہاڈا بھی اپنی اپنی منزل ہے جتھے بھی جاندے ہو اپنی اپنی منزل تے واپس آندے ہو لیکن ادھر ساریاں نوں اپنی منزل دا پتہ ہی نہیں ہونا. حیران ہون گے کدھر جائیے تے قرآن نے کہہ دیتا ہے یوم اذن یتبعون الداعی لا عوج لہ وخشعت الاصوات للرحمن وخشعت الاصوات للرحمن وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا ہمسا. آواز آ جائے گی ادھر آ جاؤ. کتھوں آئے گی آواز؟ میدان محشر. اور میدان محشر کتھے لگے گا؟ شام دی سرزمین تے. بعض کہنے نے میدان عرفات تے لگے گا لیکن بات غلط. مستدرک حاکم تے مسند احمد دی حدیث میدان محشر شام دی سرزمین تے لگے گا. اور اتھے فرشتہ کھلو کے آواز دے گا سارے آ جاؤ. اور سارے ایدی آواز لپٹن گے تے حالت کی ہوئے گی؟ حالت ہوئے گی سورج ایک میل دے قریب کر دیتا جائے گا. لوگی اس طرح ننگے ہون گے جنہیں اپنی ماں دے پیٹو ننگے پیدا ہوئے سن اس طرح قبر دے پیٹو ننگے پیدا ہون گے ننگے باہر نکلن گے ننگے اگن گے قبر دے وچوں. حضرات سر تو ننگے بدن تو ننگے پیرا تو ننگے نے زمین تپی ہوئی ہے. سورج ایک میل دے قریب کر دیتا گیا سوانے دے لفظ مینو کی تولی ملے ایک میل دے قریب کر دیتا جاوے گا سورج. حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا کہندیاں نے آقا سونیا جو تسی کہندے ہو مرد تے عورتاں ننگے ہون گے کیا کو مرد ایک کسی عورت والی دیکھے گا؟ فرمایا اے میری پیاری عائشہ اس دن مرد اتنا خوف نہ ہوئے گا اتنی اللہ کا ڈر چھایا ہوئے گا کہ کوئی ڈردا کسی دوسرے وال تکے گا ہی نہیں.
آوازاں ڈردیاں پست ہو گئی، کسی دی آواز بھی نہیں نکلے گی ڈر دی وجہ تو، ڈر دی وجہ تو۔ اب دنیا تے کتے اچانک خوف پیدا ہو جائے بندے دی آواز ہی نہیں نکلتی، وہ تے حقیقی خوف ہونا ہے۔ فرمایا خشعت الاصوات للرحمن فلا تسمع الا خمسا۔ حضرات اس دن آوازاں پستو جان گیا، صرف آواز آئے گی تے پیران دے چلن دی چاپ دی آواز آئے گی، بس کوئی ڈردا بولے گا نہیں۔ اور سارے اللہ کے دربار دا جانا ہے، کئیاں دا ہزاراں میلاں دا لمبا سفر، کئیاں دا کم کئیاں دا زیادہ۔ حضرات سورج ایک میل تے زمین تپی ہوئی، جسم تو سارے مرد عورتاں ننگے نے، بڑا مشکل سفر ہو جائے گا، بڑا مشکل سفر ہو جائے گا۔ کئیاں نو نبینیاں کر کے ٹوریا جائے گا، کئیاں دے کمرہ تے انہاں دے گناہاں دا بول نہ دیتا جائے گا، ڈٹنا دے حساب نہ بول ہوئے گا۔ حضرات کئیاں نو کنا تو بولیا، اکھاں تو نبینیاں تے زبان تو گونگیاں کر کے پٹھیاں کر کے چلایا جائے گا۔ چلو منہ دے دا چلو، یہ سارا منظر کہ نیکاں نے کیویں جانا ہے، قرآن پڑھن والیاں دا سفر کیسا، نمازاں پڑھن والیاں دا کیسا، پھر کہ جناب کافراں دا مجرماں دا درجہ بدرجہ سب دا ایک کیفیت نہیں ہوئے گی، کسی دی سخت ترین کیفیت، کسی دی اس تو نرم، کسی دی اس تو نرم، کسی دی اس تو سخت، کسی دی اس تو سخت۔ انہاں کیفیتاں دے نال لوگی اللہ دے دربار ول جان گے۔ جدوں ساری دنیا اللہ دے دربار کٹھی ہو جائے گی، پھر کرسی رکھی جائے گی میدان اندر، اللہ دی ذات پاک نزول فرمان گے وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، پھر اللہ دی ذات کرسی عدالت کے نزول فرمان گے وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا، ساری زمین اللہ دے نور نہ چمک اٹھے گی۔ پھر اللہ کہے گا لیاؤ جہنم، جہنم نو 70,000 لگاماں پا کے لیاندا جائے گا۔ پھر دنیا دی کیفیت کی ہوئے گی، ادھر سورج دی گرمی، سامنے جہنم جوش مار رہی ہے، گردیاں آوازاں آ رہی ہیں، یہ سارا منظر انشاءاللہ دوسری کسی ملاقات تے عرض کروں گا، چونکہ حضرت تشریف لے آئے، ٹائم بھی کافی ہو گیا۔ انہاں دا خطاب ہے اللہ الرحمن میرے بھائی مولانا محی الدین کنگن پوری صاحب، مولانا عثمان فیصل صاحب، انہاں دے رفقا ساتھی سارے دی محنت اللہ پاک اپنی بارگاہ قبول فرمائے۔ حاجی منصور احمد صاحب وہ فرما رہے سن پچھلے سال انہاں دے جمع سالہ بیٹا اللہ نو پیارا ہو گیا، اللہ الرحمن اس بچے دی بخشش فرمائے، درجات بلند فرمائے، اور اللہ الرحمن سارے بزرگ محمد اسماعیل ربانی صاحب نو صحت کامل عاجل عطا فرمائے۔ آخر دعوانا